اک پرات دہی لگائی دی آ۔ 3 کو کلو دودھ دا دہی لا لئی دا وا، باقی کچھ دودھ وی 4-5 کلو ویچ لئی دا وا۔ ایویں وی ماڑا چنگا گزارا ہو رہیا، شکر اللہ پاک دا۔ ماشاءاللہ جی، بارش آنی شروع ہو گئی یکدم۔ صبح دی دھپ نکلی، اچھا موسم سی، ہن یکدم بدل آ گئے اور بارش آ گئی۔ ویکھو، بچے گئے نیں جی پڑھن واسطے، اور کتے کتے نا اوہ برف وی ڈگی تھوڑی تھوڑی۔ اللہ پاک اپنی رحمت دی پاوے۔ اور بارش وی موٹی موٹی پے رہی اے، جیویں کہندے پنجابی چ اوہ کنے پیندے، موٹے موٹے کنے۔ تو جی ادھر ڈوگی بیٹھے نیں بارش توں بچ کے چھپرے تھلے، ویکھو۔ اوہ منیب آ رہیا اے، اقرا پچھے آ رہی اے تے بارش ہو رہی سی باہر تے وچ چھٹی ہو گئی بچیاں نوں۔ بارش ہن رک گئی اے۔ ایہہ دیکھو ذرا ساڈے صحن دا حال، حشر نشر ہی ہو گیا پورے صحن دا، مٹی مٹی، چکڑ چکڑ ہویا پیا۔ بندہ ہن کمرے چ کیویں جاوے تے باہر کیویں آوے؟ جیویں اندر جائی دا وا، اوسے ٹائم ساری نا مٹی اے بالکل بہت زیادہ ریتلی جیہی، اوہ سارے نیچے اکھڑ جاندی اے تے سارے اوہ پیراں لگ جاندی اے جتی نوں۔ اور اینی تلکنی مٹی اے نا کہ پیر رکھو، بندہ ویسے پھسل کے ڈگ جاوے۔ ایہو جیہا صحن اے کچا بالکل۔ اور بارش وچ بڑا ڈر ہوندا جی کچے صحن دا وی۔ پکا ہووے نا، فیر ایہہ آ جیویں مرضی ترے پھرو بارش چ، کوئی مسئلہ نہیں، کوئی ٹینشن نہیں۔ تے چارپائیاں اوہ لائیاں میں دیوار دے نال، ادھر بارش نہیں سی آ رہی تھوڑی تھوڑی، تے ادھر باقی سارے آ رہی سی۔ لو جی، بارش رک گئی اے تے دیکھو جی، دھپ نکل آئی جی۔ ادھر بارش پئی اے، ادھر دھپ نکلی، لگدی بارش پئی ہوئے گی۔ موسم کنا صاف ہو گیا جی۔ ہن ویہڑے ساڈے دا حال دیکھو۔ ہن میرا ادھر ارادہ اے کہ ادھر پوچا ماراں کہ زمین گلی اے، پوچا ماریا نا ذرا صحیح ہو جائے گی۔ دیکھدے آں جی کر کے۔ کوئی حال ہی نہیں جی ویہڑے دا۔ صبح ہی ابھری جاندی اے، دیکھ لو۔ تھلے اوہ سکی مٹی اے، دیکھو۔ صحیح نہیں ہونی۔ اگے منیب ڈگ پیا سی صحن دے وچ، ہن وچارا کپڑے تبدیل کر کے ہٹیا اے۔ دیکھو جی میرا حال۔ یا ایویں کردے، ایہنوں نا ساری مٹی اتوں اتوں نا کھروچ کے نا اکٹھی کر دیندے آں۔ شاید فیر ایہہ کہ تھلے زمین پکی ہووے، صحیح ہووے۔ اپر والی مٹی جا تاں دلدل جیہی بنی ہوئی اے۔ تے ہن ظاہر اے بارشاں ہوندیاں، روزانہ دا ایہہ کم اے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ جی میں بنان لگی سی کھچڑی۔ ایہہ دیکھیے، میری کل دی ہوئی طبیعت خراب، ہیضہ ہو گیا بڑا زبردست۔ میں کہیا چلو کھچڑی بنا لینی آں۔ ہن دوائی لے کے آئی سی میں۔ آپ ہی بنانی ظاہر، کیہڑی کوئی بھین وا یا ماں یا، چلو بھئی کوئی دکھ تکلیف آ، کوئی آ جائے گی تے بنا دے گی۔ کرنا تے آپ ہی اے، کیونکہ بچے اجے چھوٹے نیں۔ اور ایہہ دودھ گرم کیتا سی، ایہہ ہن جاگ لاواں گے جی۔ اک پرات دہی لگائی دی اے۔ 3 کو کلو دودھ دا دہی لا لئی دا وا، باقی کچھ دودھ وی 4-5 کلو ویچ لئی دا وا۔ ایویں وی ماڑا چنگا گزارا ہو رہیا، شکر اللہ پاک دا۔ وقت نوں دھکا لا رہے آں جی۔ میں کہیا چلو کھچڑی بنا لینے، ہلکی جیہی نمک مرچ پا کے نا۔ بچے ماشاءاللہ سکولوں آ گئے سی تے وی کل دا فیر روزہ وی نہیں رکھیا، کیونکہ طبیعت اینی خراب سی، روزہ وی کتھے رکھنا سی۔ چھڈن نوں دل تے نہیں کردا، پر جدوں دکھ تکلیف ہووے، چھڈنے پیندے آ جی۔ ڈاکٹر تے کہندا تسی ڈرپ لواؤ جی باجی، کمزوری بہت ہو گئی تہانوں۔ میں کہیا توں اجے دوائی دے دے، اللہ کرے اوہدے نال آرام آ جائے، ڈرپ بعد چ دیکھاں گے۔ ہلکے ہلکے براؤن اور تھوڑی جیہی پائی لال مرچ، تھوڑا جیہا پاواں گے نمک، باقی زیادہ مصالحے مسولے نہیں پانے۔ ٹماٹر۔ جی، ہن میں لگان لگی جی دہی، دودھ جاگ میں کیہا لا دیواں۔ بچے ہن آئے نیں سکولوں تے ویڈیو شروع کیتی میں۔ اور اقرا نے آ کے وچاری نے اندر دا سارا کھلارا چکیا، بسترے چکے۔ میں اٹھی ہاں، اٹھیا نہیں گیا میرے کول سویر دا۔ تہانوں پتہ ہے، ہیضے دے نال تے بندے دی بالکل جان ہی مکی ہوندی ہے۔ تے واقعی جسم چ جان ختم ہوئی پئی ہے۔ ظاہر ہے، کم نہیں مکدے، بندہ مکدیا مکدیا مک جاندا، لیکن کم نہیں انسان دے مکدے۔ کردا کردا دنیا چل جاندا ہے۔ ظاہر ہے، گھر دے کم وی کرنے۔ میں کیہا پہلے میں نا دہی لپیٹ دیواں۔ اور جی دودھ لے آئی میں اندر، ٹھنڈا ہو گیا ہے، بس باہر تھوڑا تھوڑا نگھا ہی ہے۔ بسم اللہ۔ کسے پاسے اپروں ٹیڈھی نہ نا ہووے، اگر ٹیڈھی ہوئے گی تے فیر ڈلے گا۔ ایہہ ہے جی دہی، تھوڑا مکس کر لئیے۔ زیادہ نہیں لانا میں، تھوڑا جیہا لانا، صرف اینا بس۔ تے جی لگ گئی جاگ دودھ نوں۔ ہن ایہدے اپر دینے جی ڈھکن، ڈھکن لیانا بھل گیا، پیا ہویا سچ، ایہہ پیا سی۔ تے ایہہ ہن ڈھکن لاواں گے ایہدے اپر۔ ایہہ دیکھو، زیادہ نہیں ڈھکنا، زیادہ ڈھکن دی وجہ نال، زیادہ لپیٹن دی وجہ نال نا کھٹا ہو جاندا زیادہ دہی۔ تے ایہہ آ بھئی سردی ہووے نا، فیر زیادہ لپیٹنا پیندا ہے، گرمی وچ اینا لپیٹنا نہیں پیندا۔ فیر وی ہجے موسم ٹھنڈا ہے تے تھوڑا جیہا لپیٹ لئی دا ہے۔ جیویں جیویں گرمی آنی ہے نا، اینے کپڑے دی وی ضرورت نہیں پینی سانوں۔ سمجھو کہ دہی لا تا اور ململ دا دوپٹہ، کوئی پتلا دوپٹہ لے کے تے اوہدے نال لپیٹ دتا۔ ایسا ہوندا ہے۔ ایہہ ہن شام تک پیا رہے گا، رات نوں دیکھاں گے جی۔ تے جی، ایہہ لپیٹ دتا جی اسی دہی۔ تے ہن میں چاولاں دا تڑکا بھن لیا سی، پانی پا تا، ہن دیکھدے بھلا پانی بوائل ہویا کہ نہیں ہویا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو پانی بوائل ہو گیا جی چاولاں دا، اور میں کیہا ہن میں چاول پاواں۔ بسم اللہ۔ چاول میں گھنٹہ ہو گیا بھیوں کے رکھے پہلے ہی، میں کیہا چلو صحیح ہو جان گے۔ دال وچ مکس کر لئی سی میں، کھچڑی والی دال۔ پہلے دوسری دال پاندے سی کھچڑی وچ، اوہ جیہڑی ہری چھلڑاں والی، ہن اوہ ملدی نہیں ہے۔ ملدی ہے تے دوسری وڈے وڈے دکاناں دوروں ملدی ہے، فیر ایہو ہی پا لئی۔ ماشاءاللہ جی، چاول بن گئے نیں، کھچڑی تیار ہے۔ میں کیہا چلو ٹھنڈے پانی پرات وچ، ذرا کو ٹھنڈے ہو جان گے، فیر پلیٹاں چ پانی آں جی۔ راتی تے روٹی وی باہروں منگائی ہوٹل توں اور سالن وی۔ راتی نہیں گھر نہیں پکائی، روزانہ وی ہوٹل توں نہیں فیر لیاندی، کیونکہ اس ٹائم تے ویسے وی روزے دے کر کے ہوٹل بند ہوندے اور شام تے کھلے ہوندے نیں۔ اور بچیاں نے، میں کیہا سکولوں آنا ہے، بھکھ لگی ہونی، فیر میں وی صبح دوائی لیائی جا کے، اور فیر بڑی اوکھی لین گئی میں دوائی۔ شکر ہے بھئی لاگے ڈاکٹر ہے، ایتھوں لے آئی، اگر شہر جانا پیندا فیر تے بڑا مشکل ہو جانا سی۔ فیر ایتھوں لے آئی سی۔ تے اوہ کہیا بھائی تسی کھچڑی وغیرہ کھایو یا پاپے، تے پاپے وی کھا کھا کے نہیں فیر دل نہیں کردا بار بار پاپے وی کھان۔ صبح وی کھادے میں، راتی پاپے کھادے۔ چل میں کیہا کھچڑی بنا لاں گی، چلو بچے وی دوپہر دا کھانا کھا لین گے، چلو فیر میں وی کھا لاں گی اور دوائی وی کھا لاں گی۔ تو ایہہ کچھ میرا اج دی ویڈیو ہے تے کچھ 2 دن پہلے دی ہے۔ بارش پئی سی، اس دن بنائی سی تے اوہ نہیں سی اپلوڈ کیتی۔ میں کیہا چلو کچھ اج دا وی ولاگ ہو جائے گا، کچھ اوہ ویڈیو ہو جائے گی۔ اور جی چاول ہو گئے ٹھنڈے، میں کیہا پلیٹاں چ پانے۔ منیب صاحب آ گئے نیں میرے، تھوڑے پچھے ہو نا۔ منجی وی اوہ پتہ نہیں صحیح نہیں ہے، پٹی والی ہے نا، وچ بندہ وڑ جاندا، ڈھلی ہو جاندی۔ اور جی نال بنائی سی پودینے دی چٹنی، ہری مرچ، پودینہ اور تھوڑا دھنیا پایا سی۔ ایہدے نال کہندے نیں کہ ہاضمہ ہوندا ہے، پودینے دی چٹنی کھاؤ نا تے پیٹ درد ختم ہو جاندی ہے۔ چلو فیر میں بنا لئی تھوڑی، چلو میں کیہا چاولاں تے پانے آں۔ من جھوم جھوم۔